جی السلام علیکم دوستو، میں تہاڈا سجن متر بیلی حکیم احمد نعیم ارشد۔ دوستو، میں اج تہاڈی سیوا چ حاضر ہویا اپنی اس دھرتی دا، اپنے اس خطے دا تے پوری دنیا دا ہر دل عزیز پھل، ہدوانہ، جیہنوں تسی تربوز وی آکھدے ہو تے جیہنوں تسی واٹر میلن وی آکھدے ہو، اوہدے بارے چ کجھ تھوڑیاں جیہیاں گلاں باتاں تہاڈے نال سانجھیاں کراں گا، کیونکہ اج کل تسی فروٹ منڈی چ، پورے پاکستان چ جیہڑی وی فروٹ منڈی دے وچ جاؤ گے، اوتھے تہانوں ہر پاسے وڈے وڈے ڈھیر اس فروٹ دے ملن گے، ہدوانے دے۔ بازار چ جاؤ گے تے ہر پاسے تہانوں ہدوانہ نظر آئے گا۔ ایہہ اپنی خوبصورتی، اپنی رنگت، اپنی مٹھاس، غذائیت دی وجہ توں ایہہ ہر دل عزیز پھل ہے اور پوری دنیا دے لوک ایہنوں بہت ہی شوق دے نال کھاندے نیں۔ ساڈے برصغیر دے وچ جدوں ایہہ ساڈے پسینہ پسینہ ایہہ گلاں چلدیاں آندیاں نیں کہ جو ساڈے ایہہ ویسے تے پوری دنیا چ لوکی اکثر کھاندے نیں، جدوں دل کرے اودوں کھاندے نیں، لیکن ساڈے اس خطے دے وچ اکثر جیہڑا ایہنوں کھان توں پہلاں کجھ احتیاط جیہڑیاں نیں، احتیاطی تدابیر ہوندیاں نیں کسے وی چیز دیاں، اوہ دسیاں جاندیاں نیں۔ مثلاً آکھیا جاندا ہے کہ جدوں تسی چاول کھادے ہون، اس توں بعد ہدوانہ نہیں کھانا۔ جدوں فل پیٹ بھر کے روٹی کھادی ہوئے، اس توں بعد ہدوانہ نہیں کھانا۔ جدوں تسی بہت زیادہ پانی پیتا ہوئے، اس توں بعد تساں ہدوانہ نہیں کھانا۔ ایہہ تہاڈی جیہڑی ہے نا، اوہ صحت لئی، تہاڈے معدے لئی نقصان دہ ثابت ہوئے گا۔ مثال دے طور تے چاول کھان توں بعد جیہڑے لوک ہدوانہ کھاندے نیں، اوہناں وچوں 30 توں 40% لوکاں نوں ہیضہ ہون the chance ہوندا ہے۔ تے دوستو، اسی کیوں اوہناں 30-40% لوکاں دے وچ جانا؟ جدوں اسی چاول کھادے ہون، اودوں اسی ہدوانہ کھاواں گے ہی نہیں۔ تے دوستو، عربی دا اک محاورہ ہے کہ ہر مٹھی شے گرم ہوندی ہے، لیکن جدوں اسی ہدوانے دا ذکر کراں گے نا، تے سانوں محاورے دے وچ رد و بدل کرنا پوے گا۔ اوہ کی کہ ہر مٹھی شے گرم ہوندی ہے سوائے ہدوانے دے۔ اج کل نا، ساڈے بڑا ٹرینڈ چل رہیا ہے، جدت پسند لوک نیں، اور جدت پسند ہونا وی چاہیدا، لیکن جدت دیاں جیہڑیاں ایہہ چیزاں نا، فاسٹ فوڈ ٹرینڈ جیہڑا چل رہیا ساڈے، فاسٹ فوڈ، برگر، پیزا، شوارما، ایہہ ساریاں چیزاں، ایہناں نے اصل وچ نا ساڈے لوکاں دے، اکثر لوکاں دے معدے خراب کر دتے نیں۔ معدے خراب کیوں؟ ایہہ کھان والے لوکاں نوں اکثر قبض دی شکایت رہندی ہے۔ قبض نوں بیماریاں دی ماں آکھیا جاندا ہے، اور ایہہ جیہڑا ہدوانہ ہے، ایہہ بیماریاں دی ماں دا بیڑا غرق کر چھڈدا ہے۔ ایہہ قبض نوں جڑ توں ختم کر دیندا ہے۔ جدوں تسی سپائسی چیزاں کھاندے ہو، ایہو جیہیاں ساریاں چیزاں کھان توں بعد جدوں معدہ خراب ہوندا ہے، تیزابیت محسوس ہوندی ہے، برا حال ہوندا ہے، ایہہ ہدوانہ جیہڑا نا، فیر اوہ سارا اوہ جیہڑے جنے وی اوہناں دے مضر اثرات نیں، اوہناں توں تہاڈے جسم نوں پاک کر دیندا، تہاڈے معدے نوں پاک کر دیندا ہے۔ تے دوسرے نمبر تے ساڈے کجھ لوک ایسے نیں، دوست ایسے نیں جیہڑے اکثر اک گل دا ذکر کردے نیں کہ یار، جدوں اسی صبح اٹھنے آں، ساڈا منہ بہت زیادہ کڑوا ہوندا ہے۔ ساڈے عام حالات دے وچ ہتھاں پیراں چوں سیک بڑا نکلدا ہے، پنڈے تے سوئیاں چبھدیاں نیں، یا بھکھ نہیں لگدی، ٹھیک ہے نا، پیاس بڑی لگدی ہے، ساریاں چیزاں جیہڑا نا اوہ ایسا ایہدا گلاں دا اظہار کردے نیں۔ ہدوانہ ایہناں ساریاں بیماریاں واسطے اک اکسیر ہے۔ ہدوانہ کھان والے بندے دا منہ دا ذائقہ جیہڑا نا اوہ بڑا اچھا رہندا ہے۔ ہدوانہ کھان والے بندے نوں پیاس بہت گھٹ لگے گی۔ ہدوانہ کھان والے بندے دے ہتھاں دی جیہڑی تپش ہے، ایہہ بالکل ٹھیک رہوے گی۔ فیر دیکھو، ایہہ میں کہنا ایڈا عظیم پھل کہ امب نوں تے تسی پھلاں دا بادشاہ کہندے ہو، تے میں کہنا کہ ایہہ ہدوانہ پھلاں دا وزیر اعظم ہے، اور وزیر اعظم وی پاورفل وزیر اعظم ہے، عام وزیر اعظم نہیں ہے۔ ایہہ پھلاں دا وزیر اعظم ہے، جیہدے چ پاور ہے جسم دے وچ قوت مدافعت پیدا کرن دی، جیہدے وچ پاور ہے تیزابیت نوں دور کرن دی، جیہدے وچ پاور ہے بھکھ لان دی، جیہدے وچ پاور ہے اعصاب نوں، دماغی کمزوری نوں، اور سب توں وڈی کمزوری جناب ضعف باہو نوں ختم کرن دی جیہڑی ہے نا، اوہ ایہدے وچ پاور ہے۔ فیر ایہدی جیہڑا نا، ایہہ بلڈ پریشر واسطے، ہائی بلڈ پریشر دے مریض ایہنوں بلا جھجھک استعمال کر سکدے نیں، بلڈ پریشر نوں ڈاؤن کردا۔ بلکہ اکثر تسی دیکھیا ہویا کہ ہدوانے نوں نمک لا کے لوک استعمال کردے نیں۔ کیوں نمک لا کے کھاندے نیں؟ کہ کھان نال بلڈ پریشر لو ہو جاندا ہے تے ایہنوں نمک، ایہہ وی ساڈا جیہڑا نا سینہ بسینہ پرانی ایہہ چیز چلدی آ رہی ہے کہ نمک لاؤ گے تے فیر تہاڈا بلڈ پریشر نہیں گھٹے گا۔ بلڈ پریشر واسطے بہت بہتر ہے۔ فیر ہدوانا، ایہدے بیج جناب، چار مغز ہوندے نیں، چاراں مغزاں دے وچ ہدوانے دا بیج نوں مرکزی حیثیت حاصل ہے۔ اور اکثر لوک جیہڑا نا ہدوانے دے بیج، یعنی کہ اوہنوں چھل کے مغز جیہڑا وچوں نکلدا، اوہنوں دماغی تے اعصابی کمزوری واسطے استعمال کردے نیں۔ اس لئی تسیں وی، تہاڈے اگے گزارش ہے کہ ایہہ ہدوانہ جیہڑا اج کل مارکیٹاں وچ آسانی نال دستیاب ہے، ایہنوں تسیں آپ وی کھاؤ، بچیاں نوں کھواؤ، اپنے سنگیاں بیلیاں نوں کھواؤ، دوستاں نوں کھواؤ، تے اس سستے پھل دے فائدیاں توں جیہڑا نا اوہ تسیں ایہدے سستے پھل توں فائدہ اٹھاؤ تے بیماریاں نوں دور نساؤ تے رب سچے دا شکر مناؤ تے رج کے ہدوانہ کھاؤ۔ بہت شکریہ۔ چھیتی تہاڈے نال پھلاں دے بادشاہ امب دے بارے چ وی کجھ گپ شپ ضرور ہووے گی۔ تے اگر تہانوں گل بات چنگی لگے تے شیئر ضرور کرنا۔ تہاڈی ساریاں دی چنگی صحت منگن والا، رب سچے توں تہاڈے ساریاں لئی ڈھیر ساریاں دعاواں کہ تسیں ہسدے وسدے رہو تے صحت مند زندگی گزارو۔ احمد نعیم ارشد تہاڈا ویر، اجازت دیو، اللہ دے حوالے۔